وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. سامعین محترم، حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد آرام جا، سکون ایمان، غمخار آسیاں، ممدوح قدسیاں، سرخیل نوریاں، رحمت عالمیہ، امام الانبیاء والمرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، حضور رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس، روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہند اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان. سب محبت اور عقیدت نال کہیے آمین. برادران اسلام، خواتین و حضرات، اج دی اے فقید المثال عظیم الشان ولادت محسن انسانیت صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس، جس کے اندر بڑی دیر تو تسی احباب علماء کرام دے خطابات تو مستفید ہو رہے ہو اور مبارک بات مستحق ہو کہ جو موسم دی شدت کے باوجود اللہ اور اللہ دے رسول علیہ السلام دا تذکرہ سنن سنان دے واسطے ایتھے جمع ہا. میرے برادر، اللہ الرحمن دی اس زمین تے کائنات دی چشم نے بڑے بڑے متقی پرہیزگار، بڑے بڑے مقدر، بڑے بڑے دولتاں والے، بڑے بڑے عزتاں اور اشراف و مراتب دے حامل دیکھے. سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا مبارک تذکرہ سماعت فرمانے والوں،
میرے ذمہ حضور علیہ السلام دی سیرت طیبہ دا جو عنوان لگایا گیا ہے، میرے برادر دنیا کائنات دے اندر اگر کسے دی سیرت، کسے دا کردار اور کسے دی عزت اور عظمت نو دیکھنا ہوئے، تاریخ دان اس دے جوانی دے حالات بیان کر دینے، تاریخ والے اس دے بچپن دے حالات بیان کر دینے، لیکن اس کائنات دے اندر واحد ایک ہستی جنہ دا نام نامی اس میں گرامی محمد، سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مولانا نعیم الرحمن صاحب بھی بڑا اصرار کر دے رہے اور خطبہ بھی کر دے رہے، لیکن ہمت نو سلام ہے تہاڈی کہ تسی اودوں دے مسلسل ایتھے بڑی دل جمی دے نال بیٹھے ہو۔ زور نہیں تہاڈے تے، ترلا اور منت ہے کہ جدوں میری زبان تے حضور دا اسم گرامی آئے تے محبت دے نال پڑھنا ہے صلی اللہ، پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے آقا علیہ السلام دی سیرت طیبہ اگر میں زمانی ترتیب دے اعتبار دے نال دیکھا، دنیا کائنات دے سب تو پہلے انسان حضرت آدم علیہ السلام نے جناب آدم علیہ السلام دے 2282 سال دے بعد طوفان نوح دنیا دے وچ آیا ہے۔ حضرت نوح علیہ السلام دے 1081 سال دے بعد اللہ دے خلیل ابراہیم دنیا دے وچ تشریف لے آئے۔ حضرت ابراہیم علیہ السلام دے 1045 سال دے بعد جناب موسیٰ علیہ السلام تشریف لے آئے۔ حضرت موسیٰ علیہ السلام دے 1617 سال دے بعد اللہ دے حبیب اور اللہ دے پیارے نبی حضرت عیسیٰ بن مریم تشریف لائے۔ حضرات پھر حضرت عیسیٰ دنیا تو تشریف لے گئے، 571 برس گزر گئے۔ اے 9 ربیع الاول دا دن، 22 اپریل سوموار دا دن تے رب نے آمینہ دے لال نو پیدا فرما دیتا ہے۔ کہہ دیو سبحان اللہ۔ یہ تے زمانی ترتیب ہے نا، لیکن میں آمینہ دے لال علیہ السلام دی اگر سیرت طیبہ دا اس انداز دے نال بھی تذکرہ کرا کہ اجے اے زمین و آسمان، اے کون و مکان تے ہفتے افلاک مرز وجود دے وچ نہیں آئے، عالم ارواح دے اندر میرے مصطفیٰ دی سیرت کا چرچا ہو رہے ہیں۔ آواز آؤندی ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ ارواح دے اندر میرے مصطفیٰ دے چرچے ہو رہے ہیں، اور مولانا سمسامے دا ترجمہ کیتا کاف کن دیا منزلہ اجے پہلی آسن جدو میرے محمد دی لوئی ہوئی سی، رب لکھیا سی ختم رسالتاں دا تے مٹی آدم دی اجے کوئی ہوئی سی،
جان بن کے وچ بائبل دے جدی پیش کوئی ہوئی سی سمسام اس زمین نو پاگ لگے تے جڑی مدتاں دی موئی ہوئی سی آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات پھر 22 اپریل سن 571 عیسوی سوموار دا دن عام الفیل دا سال اے 9 ربیع الاول آمینہ دلال دنیا دے اندر تشریف لے آئے اللہ فرمان دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ آمینہ دلال دنیا دے اندر آ گئے میرے پاک پیغمبر علیہ السلام دنیا دے اندر تشریف لے آئے تے میرے آقا علیہ السلام دی والدہ فرمان دیاں نے جدو میرے بیٹے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پیدا ہوئے میرے بدن تو ایک ایسی روشنی نکلی جدی روشنی دے اندر میں شام دے اونٹاں دے کجاوے تے محلات ویکھ لینیا میرے پیغمبر دنیا دے اندر تشریف لے آئے دادا عبدالمطلب نو اطلاع ہوئیا سردار عبدالمطلب دوڑ دے آئے آمینہ دلال نو گودی دے اندر اٹھام دینے تے بیت اللہ دے طواف کروا دینے حضرات میں تو فاروق آبادیوں کے آ کرنا میری تے تیری دل دی آرزو دے تمنا اے ہے اللہ زندگی دے اندر بار بار بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دن اے انداز ویکھیا کر میرا بھی دل کر دے تیرا بھی دل کر دے بھائی عبداللطیف یاد ہوئے گا جدے دے ایئرپورٹ تے مینوں مل گئے کدے مکہ دیاں گلیاں دے وچ بھائی عبداللطیف عمر سیڈی والے کدے مدینہ پاک دیاں گلیاں پھر انہاں دے نال ملاقاتاں ہوندیاں ہر مومن تے مسلمان دا دل کر دے اللہ بار بار حاضریاں نصیب فرما دن میں دعا کر لگا مسافر آدمیاں آمین کہہ دے آجے اللہ مدد ہوئی جے سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کردہ تیرے کر دے دوالے نٹ نٹ کے میرا پھیریاں پان نو جی کردہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے دریو تے رکھ رکھ سر ویکھاں اور جتے ایک نماز دی لکھ بن دی اوتے عمرہ لنگان نو جی کردہ تے گل فاروق آبادیوں نوٹ کرن والی جے لکھاں پاپ کما بیٹا حج کر کے شرمندہ مندڑے چج کر کے پلہ چک کے کعبے دے سینے تو پروفیسر ابو بکر صاحب پلہ چک کے کعبے دے سینے تو میرا سینہ لان نو جی کردہ صفا مروہ تیرے شاعر نے جتے کلو کے منگیا شاعر نے
مائی ہاجرہ وانگوں بے صبری دیاں پھیریاں پان نو جی کردا میرے پیغمبر علیہ السلام دیو دیوانے ہو تے منن والے ہو آخری دعا کر لگا یہ دیتے بھی آمین کہہ دے آجے اللہ جدو فارغ ہوما میں حج کر کے جدو فارغ ہوما میں حج کر کے تے طواف بھی کر لاؤں رج رج کے پاویں پیدل جاؤں مدینے نو میرا مدینے جان نو جی کردا اللہ جتے ستے پہنے تیرے نبی ابو بکر عمر عثمان غنی سب مائیاں تے اصحاب سبھی اوتے مرکب جان نو جی کردا اور بیت اللہ ایسا عظمتاں والا ہے لوگ کمیٹیاں پا کے عمرہ کر دینے لوگ پیسے جوڑ جوڑ کے عمرہ کر دینے پر میرے پیغمبر علیہ السلام دی عظمت ہے آمینہ دلال جس دن پیدا ہوئے دادے عبد المطلب نے اٹھا کے تے بیت اللہ دے طواف کروا دیتے سبحان اللہ سبحان اللہ ان میرے آقا علیہ السلام ماں جی آمینہ دی گود دے اندر نے سردار عبد المطلب بھی اپنے مرحوم عبداللہ دی نشانی نو دیکھ رہنے تے ماں آمینہ بھی دیکھ رہیاں نے تے نام بچے دا تجویز ہوندہ ہے لوگو آج میرے تو آٹے بچے دا نام ماں رکھ دیئے باپ رکھ دے نان کے رکھ دینے داد کے رکھ دینے میرے آقا دے نام دیواری آئی تے ماں کہیں دیئے سردار میں اپنے بیٹے دا نام احمد رکھنی تے عبد المطلب کہیں دینے آمینہ تو انو احمد کہنی ہے میں انو محمد کہنا احمد دا مطلب علماء کرام احمد دا مطلب ساری کائنات دے نالو زیادہ اللہ دی تعریف کرنے والے تے محمد دا مطلب جدی سارا جگ بھی تعریف کر دے تے عرش والا رب بھی تعریف کر دے سبحان اللہ سبحان اللہ ولادت محسن انسانیت سننے والوں اگے چلتے جانا آمینہ دلال علیہ السلام دی عمر مبارک 7 دن دی ہوئی تے عرب دے رواج دستور دے مطابق سردار عبد المطلب قریش والیاں دی دعوت کر دینے قریش دے رؤسا سردار آکے بیٹھ گئے تے آکے عبد المطلب سردار دے نال سوال کر دینے اور مولانا سید الفتح دا نقشہ کھچیا آندے نے محمد دے چاچے درود دی چھل آ جائے محمد دے چاچے تے بابے تے تائے محمد جان 7 دن دے ہوئے تے آئے اکٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے محمد دے دادے نو کہندے نے سارے اور جو عبداللہ دی بن کے نشانی ہے آیا کی نام اس دا ہے رکھیا رکھایا اے دادے نے سنیا تے اگوں سنایا میں نام اس بچے دا محمد ٹکایا محمد جا سنیا صلی اللہ محمد جا سنیا تے پہ گئے کو کارے محمد دے دادے نو کہندے نے سارے عبدالعزا رکھ دو یا عبد مناتی تائیوں پھر ہندی کوئی گل باتی نام محمد تے اوکھا جے آئے اے ساڑھے نزدیک انوکھا جے آئے اے دادے نے سنیا تے اندر صدائے محمد نو گودی جا چک کے لے آئے
لگے کہن سردارو اکان تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نام اسدا کیوں نہ محمد ہی رکھا صلی اللہ ذات بھی آلہ بات بھی آلہ مجاہد ملت حضرت حافظ محمد رفیق طاہر اللہ اس مرد کلندر دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمایا کر دے ذات بھی بے مثال بات بھی بے مثال سیرت بھی لاجواب صورت بھی لاجواب جی میں مولانا مرحوم دے جملیاں نو اگے چلاواں ذات بھی آلہ بات بھی آلہ بولو نام بھی آلہ میرے پیغمبر جی دا مقام بھی آلہ اور میرے پیغمبر علیہ السلام بچپن دے اندر نے حلیمہ سعدی آ گئیاں مولانا نعیم الرحمن نقشہ کھچ رہے سن میں مزید تجدید کر دیا حلیمہ سعدی اپنے قبیلے دے نال آئیاں میرے پیغمبر علیہ السلام دے علاقہ دے اندر دائیاں آندیاں نے میرے پیغمبر دی والدہ دے بولوں بچے دے متعلق پوچھ دیاں نے آمنہ فرمان دیاں نے بچہ تے ہے وے بچے دا والد کوئی نہیں اے فاروق آبادیو پتہ جے کہ جنہ بچے آندے باپ نہ انہاں دے ناز نخرے کوئی چاچا بابا تایا ماما نہیں اٹھاندا دائیاں آندیاں گئیاں تے واپس چاندیاں گئیاں ایک دائی آئی انا حلیمہ تے رب نے ممتاز فرما دیتا ہے حضرت حلیمہ تے کر چلے گئے آمینہ دلال نو عزتاں تے مقام اللہ نے نصیب فرما دیتے پھر ایک وقت آیا آمینہ دلال علیہ السلام جوان ہو گئے تے 40 سال دی عمر دے اندر اللہ رب العالمین نے نبوت دے تاج دے نال متجور فرما دیتا پھر میرے پیغمبر علیہ السلام دی سیرت طیبہ نو کدے ام المومنین سیدہ خدیجہ اس طرح بیان فرمایا کر دیا میرے پیغمبر جدو غار حرا تو واپس آئے تے آقا پریشان جانے تے آمینہ دلال علیہ السلام دی زوجہ محترمہ فرمان دیا نے واللہ لا يخزيك الله ابدا انك لتصل الرحم وتحمل الكلا وتقرئ الضيف سونیا پریشان ہوندیاں ضرورت کوئی نہیں اللہ تانوں کدے بھی مایوس نہیں فرمان گے بھائی پریشان نہ ہو آ جڑے بارش سے چند قطرات نے ایک حدیث پاک سیرت طیبہ دے بیان دے دوران سنا دیا اسی انشاءاللہ بڑی جلدی اپنی بات ختم کران گے میرے تے تواڈے پیغمبر محمد سارے کہو صلی اللہ حدیث پاک دے وچ آندا ہے ایک دن نہ بارش آ گئی ایک دن بولو بارش آ گئی آمینہ دلال انج کر کے اپنا کرتا مبارک کندیاں تو پیچھے ہٹا دیندے نے میرے پیغمبر علیہ السلام اپنے سر مبارک تو امامہ شریف ہٹا دیندے نے تے انج بارش سے قطرات نو میرے پیغمبر اپنے رخ پرانوار تے اپنے بدن مبارک تے اس طرح مل دینے پہ فرد محسوس کر دینے صحابہ عرض کر دینے سونے ہو انج کیوں فرما رہے ہو آقا فرمان دینے اے بارش دے قطرے انہیں میرے رب دے کولوں آ رہے سبحان اللہ میرے بھائی زیادہ دیر آزمائش دے وچ اسی تانوں نہیں پاواں گے آمینہ دلال علیہ السلام دی سیرت طیبہ اور میرے پیغمبر علیہ السلام دا بچپن جوانی لڑکپن بڑھاپا ہر انداز سے نال آل ہے دعا کیجئے اللہ سونے پیغمبر دی سونی سیرت طیبہ نو سمجھ کے او دے عمل دی